اوئے واجد، ہن اسی کدے جاساں گے؟ ساڈیاں تے ڈاریاں وی ڈھہہ گئیاں۔ مینوں تے ارمان اے، میریاں ایڈیاں مہنگیاں منجیاں تے میریاں بسترے۔ میری گل سن، سب توں قیمتی چیز جیہڑی ہوندی اے نا، اوہ ہوندی اے انسان دی جان۔ اوہ بچ نہیں گئی ساڈی۔ تے باقی بسترے، منجیاں، مکان، ایہہ ہر شے بن جاسی۔ بن تے جاسی۔ اوئے، ہن جاساں گے کدے؟ پریمی نہیں پتریر؟ ہاں۔ اوہنوں میں فون کیتا اے۔ تے اس آکھیا آ جا ہوراں۔ اسے آل جاساں۔ توں مینوں ایہہ دس اک منٹ رک کے نا، ہاں۔ جیہڑا سیلاب آندا اے نا، اس وچ کسے دے گھر جاوے نا، ہر بندہ اوکھا ہو جاندا اے۔ اوئے کجھ وی نہیں لگدے، ایسے کانی ہوندے نیں، اوہنوں پتہ نہیں بھئی میرا پتریر کدھی تے ہوندا اے تے سیلاب آ جاندا، مڑ کی اے؟ لگدے تے ایسے کانی ہوندے ہن، اوہ تے مینوں وی پتہ اے۔ مڑ؟ ہن ویلے سیلاب وچ کماونا وی بڑا اوکھا ہوندا اے۔ او کجھ وی نہیں، اللہ انہاں نوں بڑا دتا ہویا، ساڈے کول 5-7 دن رہنا پے گیا نا، 10 دن، ساتھوں بھیڑے نہیں پوندے۔ اے واجد، او 10 دن تے اسی اوتھے رہ لیساں گے تے واپسی ایتھے آ کے سانوں ہلتی کشا نہیں بہن دی ملنی۔ تے بڈنا اے ہن جا کے اوتھے۔ بڈے تے کھلے آں، او پچھے کسر کیہڑی باقی رہ گئی اے؟ وی رب سوہنیا، کجھ تے کرم کیتا کر۔ اس کرم ہی کیتا اے جیہڑا اسی بچ گئے آں۔ جان بچا نہیں سو دتی، رزق مڑ او وعدہ اس کیتا ہویا، رزق سانوں دیسی۔ او تے رزق دیندا اے، او تے مڑ اگے ہی ہر شے اسے ہی دتی اے تے اسے بنا کے ہو جاندے نا، باہواں تھک جاندیاں نیں۔ لیکن ایہہ بندہ ایڈا ڈھیٹھ اے، پیسے سنبھال سنبھال کے رکھے گا، آکھے گا، ہن انہاں نوں لکو کے رکھ لا، کتے کم آئے۔ آکھیا مشین لے دے، میرے کول کپڑے نوں دھپدے انج۔ بندہ کی کرے اس بندے دا؟ ہاں۔ او یار، کوئی مسئلہ نہیں۔ ہاں۔ او ڈاڈھا بندہ، ایہہ وی ہن پچھن والی گل اے؟ بڑے آ جا، آ جا، کوئی مسئلہ نہیں۔ ایہہ سیلاب نہ وی ہوندا تاں تیرا گھر اپنا آ گیا۔ ہاں۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں، کوئی ٹینشن نہیں۔ ہاں۔ کوئی نہیں، مڑ ایتھے او آ گیا تاں ساریاں گلاں ایتھے ہی ہو جاسن گیاں۔ ڈھیر مسئلہ ہی تاں میں لے آونا۔ ہلا، تے مڑ آ جا۔ چلو ٹھیک اے، جلدی آ۔ کون اے؟ واجد پتریر اے۔ ہلا۔ سیلاب آ گیا ڈھیر سارا، ایں ہکے ساہ ہی بند ہو جاندے ہی نہیں، تے او آمدے پئے نیں۔ ہلا، مینوں ایہہ دسو۔ ہاں۔ پچھلے سال وی سیلاب آیا۔ ہلا۔ انہاں نے تینوں فون کیتا، اسی آمدے پئے آں، ہاں؟ ہن مڑ تینوں ہی فون کیتا، اسی آمدے پئے آں۔ کی ساڈے زیادہ دانے پئے ہوئے نیں، انہاں ویکھ لین بھئی اراں ڈھکے آمدے نیں۔ تے اپنے نوں بندے فون کریندے نیں، پرایاں نوں تے نہیں فون کریندے۔ تے پرایاں نوں چا کرن ایہدے نال فون؟ سانوں کیوں کر لیندے نیں؟ جیہڑا ہوندا اپنی قسمت کھاندا، انہاں چوکھا کھا جانا۔ کھاندا۔ تے نالے نہ وی رشتہ دار ہوون، جیہڑی حالت ہوئی کھوتی، بندہ تاں ایرے گیرے نوں وی رکھ لیندا۔ ایرے گیرے نوں وی رکھ۔ اگے تیرے کپڑے دھونی آں تے باہواں نوں پیڑ ہون لگ جاندی اے۔ جے تینوں آکھیا مشین لے دے، توں آکھیا جی ہن میرے کول اتنے پیسے کوئی نہیں۔ توں تاں ایڈا کوئی ڈھیٹھ اے۔ ہن تیرے آمدے پین، من وی پکانا پوسن، انہاں دے کپڑے وی دھونے پوسن، انہاں دیاں خدمتاں وی کرنیاں۔ کہ میں نوکرانی آں؟ او جھگالا چوکھے پے لئی آمدے نیں کپڑے پئے جیہڑے تینوں دھونے پوندے نیں، توں نہ دھوویں۔ اگلے سال وی اوہدی جیہڑی بیوی صاحب آ نا، منجی تے بیٹھی رہی اے، سارے کم توں میتھوں کرایا۔ تے ایتکی اس میڈم نوں آکھ چھڈیں بھئی کم کرنا سو تاں کھاونا نوں، تے میں کوئی نوں پکا دیونا۔ ہاں۔ او آئی اے، او کتنے کو دیر کو رہی اے سال، پراہنا تاں پراہنا ہوندا، او تاں اخیری جانا ہوندا اے۔ کہ نہ گھابری کر۔ تے سیلاب ساڈے واسطے آندا اے؟ ایہہ جدوں آندا تے سانوں ہی مصیبت پوندی اے۔ اوئے، ساڈے نال وی بن سکدی آ۔ ساڈے نال وی بن سک، اسی مڑ انہاں نوں فون کرنا اے، اسی ہور پاسے نکل جاویا۔ ہک تاں نا خدا دی قسم اے، پتہ نہیں کیہڑی مٹی دی بنی ہوئی اے، کیسا تیرا ضمیر اے، ساڈے نال تیرا ضمیر رلدا ہی نہیں۔ میں رلاونا ہی نہیں چاہنی تہاڈے نال۔ ہلا؟ ہاں، تسی تاں انج نہ کھاندے بندے ہو، تہاڈے نال ضمیر رلا کے میں کرنا وی کی؟ او اساں کیہڑے نہ کھاندے والی کیتی اے؟ ایڈو توں تے جھگڑن شروع ہو گئی اے۔ میں چنگا کرینی پئی آں۔ ٹھیک اے نا؟ آ جاسن، ہن آ بھرجائی پکا دے۔ آ جاویں نا، آ سیویاں پکا دے، چاول پکا دے، فلانی شے پکا دے، میرا بڑا دل پیا کردا۔ کھادا اے۔ توں نہ پکا دیویں، میں آپے پکا کے دے لیساں۔ آہو۔ اور انہاں دے ہوندیاں کائی گل نہیں میرے نال کرنی۔ تے نہ انہاں دے نال، او سن کے وی نہ او نہ وے پریشان ہو۔ مینوں تاں کدی پکا کے نوں دتی تے پیا نہ انہاں نوں میں پکا دیساں۔ ہاں؟ پکا دیساں۔ انگوٹھا انج وکھائی نا تے جدوں میں وکھایا نا انہاں دے سامنے تے لگ پتہ جاسی۔ اور آمدے پئے سر دی پیڑ ساڈے گھر وچ۔ ایہدے دانے ویکھی بیٹھے نو۔ روپیے گاں واسطے سنبھالی بیٹھا ہے نا۔ ہاں وے تلو، اک گل تینوں کراں؟ خیر ہووے شالا۔ آ جیہڑے باہر لگے جاندے نیں، ہاں۔ سارے گلاں کریندے نیں، پردیسی ہو گئے تے ایہہ ہو گیا تے وہ ہو گیا۔ ویسے او اگر باہر لگے جاندے نیں، انہاں دے پچھلے جیہڑے ہوندے نیں، او کتنے سکھی ہوندے نیں۔ او تاں سکھی ہوندے نیں۔ ہاں۔ پچھلے کو پتہ ہی بھئی جیہڑا اوتھے ہوندا ہے، او کیڈا اوکھا ہوندا ہے۔ اگر اوتھوں دا ہووے نا، اک مثال ہے، 100 روپیہ، ہاں۔ تے ایتھوں دا بن گیا 30,000۔ آ ملکاں دے وچ ہے نے۔ ہن ایہہ سوچ بھئی جیہڑا اوتھے بیٹھا ہے نا، او 100 جس لاون لگدا ہے، او اندروں دروہ پے جاندے نے، ایہہ 30,000 میں لاونا ہے۔ اوتھے رہن ایڈا اوکھا ای، جیہڑے تے جاندے ہو سیٹ ہو گئے، او تاں ہو گئے سکھی۔ جیہڑے شودے دوئے ہوندے نا، انہاں نوں رہن واسطے وی بڑیاں اوکھاں بن جاندیاں نے۔ ایہہ تاں ساڈا تاں علاقہ ہے، تینوں لے گیا ادلے ال بیا میاں ایندا حیا ہے تے مکان دے چھڈ۔ اوتھے چیزاں کوئی نہیں۔ اوتھے اوہنوں پتہ ہے جیہڑا پردیس کٹدا پیا، ساری دیہاڑی او مزدوری کردا ہے، کر کے شامی جس لے آوندا ہے نا گھر، تینوں انتظار ہوندی ہے نا بھئی میرا سائیں آمدا پیا۔ ہاں، ہوندی وی۔ تے مینوں پتہ ہوندا بھئی میں گھر جاونا۔ تے ایہہ دسو بھئی شامی جس لے او ہٹ کے آمدے ہن، مڑ آپ سبزی بناونی، آپ آٹا گنھنا، آپ کپڑے دھوونے، سارا آپ کرنا، ایہہ بہوں اوکھ ہوندی ہے، اس طرح معلوم ہوندا ہے۔ اور باہر وی درختاں تے کوئی نہیں پیسے لگے۔ تیری برادری دے وچ ہی کوئی نہیں ادھر گیا ہویا۔ چلو کوئی گیا ہوندا تاں توں وی لگا جاویں ہا، چلو میں وی کوئی چار دیہاڑے سکھ دے گزار لواں زندگی۔ اونج مینوں پھاہ دے کے مار چھڈ جے، میرے اتوں وجہ توں ہاں تے بھار بنیا ودے تاں۔ بھائی، میں گل پئی کرینی آں، میں غصے ہون لگ پئی نا۔ آئے کھولڑے نا، تے سکھ سکون ہے۔ اچھا، شکر الحمدللہ، جنہاں دے گھر پیسے پئے نے، انہاں نوں راتی نیندر کائے نوں آندی اول توں۔ چلو، ادھر نہیں ویندا نا، ادھر نہیں ویندا۔ تاں ساوی جی بس نہیں چلی ودی نویں؟ آ جیہڑی ہن آئی ہے۔ گرین؟ ہاں۔ اس تے میں جھوٹے کھاونے تے نالے اوتھے ٹک ٹاک ہی میری بن ویسی۔ اے ہن تیری عمر کیہڑی جھوٹے کھاون دی ہے؟ توں مینوں اے گل دس۔ توبہ استغفار، میتھوں بڈھیاں بڈھیاں، 80-80 سال دیاں پئیاں جھوٹے کھاندیاں۔ ہک میں آں، میں تاں اندر سکدی رہ گئی ہاں۔ سکدی پئی آں۔ ہاں۔ اج میرا دل ہے تینوں جھوٹے جیہڑا ہے نا، میں آپ دینا۔ او کیویں؟ سکوٹر تے بہا کے۔ اچھا۔ پچھوں۔ ہاں۔ ہک چکر ایں لینا تے ہک ایں، ایہو ہی نوں جھوٹے ہونے۔ پر راہ کرے کوئی مزہ۔ اصل مینوں پتہ ہے جیہڑا تینوں کروا ہے نا، او اے ہونا ہے بھئی توں ٹک ٹاک بناونی اودے نال۔ اس دی تاں گل کریندی پئی آں تینوں اگے۔ مڑ ہک ہور ٹک ٹاک بنائی میں۔ ہاں۔ توں چاہنی ہے نا وائرل ہوویں۔ ہیں؟ ہاں۔ میں وی چاہنا توں وائرل ہو جاویں۔ ہاں۔ کیویں؟ جدوں گڈی آمدی پئی ہونی، ہاں۔ اودے اگے اگے توں بھجنا ہے۔ اچھا۔ میں اگاں کھلوساں۔ یکدم توں گڈی دے اگے آ کے رک جاونا۔ اچھا۔ پچھوں پوسی گڈی۔ ہاں۔ میں او ساری وچ نا ٹک ٹاک دے لیساں۔ اس توں بعد مڑ توں وائرل ہو جاونا۔ لڑ جاویں شالا، توں کیڈی کوڑی چنگی سنا کے گل آندی ہے، ہائے۔ اوے کمینیا، بنا جڑا کے گل جتنی لمبی کرنی ہے، سدھی چ گل کر بھئی زہر دا تیلا چ دے تے مر ویساں۔ نا گھروں توں میرے نال جاویں۔ اچھا۔ او توں اخبار تے آویں۔ صحیح ہے، صحیح۔ وائرل اینوں ہوویں۔ میرے بارے نہ سوچیا کر، ہاں۔ میرے بارے۔ اللہ نہ کرے کسے ٹائم توں ودا نہ تیرے نال کجھ ہو جاوے تاں وت۔ یار میں تاں بڑا پریشان ہاں اک گل توں۔ آ سیلاب آیا ودا ہے تے میرے تے سارے تعلق والے جتنے وی ہیں نو، او سارے دریا دی لام تے بیٹھے نے۔ اللہ پاک انہاں نوں خیر کرے۔ میرا کم تاں بن گیا۔ کیویں؟ میرا کم تاں آسان ہو گیا۔ او کیویں؟ ادھر نہیں ویندا نا، تاں سیلاب آ رہندے، تہاڈے کوئی رشتہ دار آیا کوئی نہیں ادھر؟ نہیں، سلام دعا والے صاحب بھرا نے، ادھر کی کرنا ہے؟ ادھر چلنے آ، انہاں دا سامان لڑھدا تے مال شال لڑھدا تے پانی اتھے جویں انہاں دے گھراں چ پانی وڑ گیا، اتھے چل تے ٹک ٹاک بنا کے آونے آ۔ شرم کوئی نہیں ہوندا پیا ماں نورے گل کرن لگے؟ کیوں؟ انہاں شودیاں توں پچھ کے ویکھو بھئی او کس مصیبت دا سامنا کردے پئے۔ انہاں دے مال شودے بھکھے کھلے نو، او آپ گنن پکاون توں تنگ ہے نو۔ اے مینوں دس، کسے دا اس آکھیا سامان لڑھیا جاندا ہے، کسے دا بھوں لڑھیا جاندا ہے، کسے دے گھر دے وچوں انسان لڑھے جاندے نے، انہاں دے فرد لڑھے جاندے نے۔ توں مینوں اے گل دس، توں اوتھے کھلو کے ٹک ٹاک کرنی سی؟ کتھائیں تاں ہاں چ اے تینوں آکھیا بھئی انہاں دے واسطے پکا کے لے جاویے، شودے مصیبت دے وچ ہن۔ بڑیاں کمائیاں کر کے لے، میں مسے جیہڑی وی ہے، آپ وی تاں بہہ کے کھانی۔ ہن پیکے آ جانی تے گواڈھیاں لوں وی لیا کے انہاں نوں پکا کے دینا ای۔ اے مینوں توں اے دس، میرے پیکیاں دی تینوں تسی پیکیاں واسطے ٹھیک ہو۔ پیکیاں واسطے صحیح ہو۔ ونج برف لے آ دکان توں۔ برف لے آ۔ ہن یکدم متھا جیہڑا ہے او تاں کیا تپ گیا۔ آپ لگی جا۔ توں لے کے آ۔ توں لے کے آ۔ میں کوئی نہیں۔ کھلو جا انہاں ٹک ٹاکاں توں۔ ہک دن مرنا تے چونہہ کندھاں دے گل لگنا۔ باہر تاں نہیں نکلدی، سرفراز دا چھوہر نہیں، او میرے مگر لگا ہویا تے میں ڈردی ہاں۔ تینوں نہیں میں دسیندی، میں آہنی کتے تسی آپس وچ نہ بکھے نہ پے جاؤ۔ تے توں نکل ہی نہ۔ تاں تے ویندی نہیں، ونج برف لے آ۔ ہاں، آ کھلیاں ہن تینوں بالکل صحیح لب گیا۔ تینوں پتہ ہے بھئی اس ہن آکھنا، نہیں نہیں، توں نہ نکل، میں جانا۔ میں لگی جانی ہاں۔ نہیں نہیں، میں جانا بہت۔ پتہ نہیں او چھڑیندا وی ہے کہ نہیں، توں مینوں باتھوں بنھ لا۔ کیڈا گیا ہے؟ اپنیاں سوانیاں کیڈیاں پیاریاں ہوندیاں۔ ہن نکلیا آ نہ لیا، مڑ توں زندگی چ مینوں دکان تے نہ گھلیسیں۔ آئے ویکھ۔ جیہڑا نا شکار کھیڈن آندے ہن پٹھان، اس ویلے بھوئیں جیہڑیاں ہن نا، خالی پئیاں ہوندیاں ہن۔ مڑ میانوالی چ شکار کھیڈن آونے آ پٹھاناں۔ ساڈے گواڈ پٹواری ہوندے ہن، انہاں دی بساں اپنیاں ہوندیاں ہن، راکٹ پٹھاناں دیاں۔ مڑ انہاں اپنے نا کڑا بنا لینا۔ کڑے بنا کے اتھے ہی رکھنا، روٹی شوٹی اپنی پکاونی۔ مڑ ساڈے محلے والیاں پتہ کی کرنا؟ لسی جیہڑی ہے، او جا کے دے آونی، دودھ جا کے دے آونے، ہٹ کے تے بالن جا کے دے آونا۔ آکھنا، او جانے ساڈے ول آئے نے پراہنے، او شوقیہ ہن، شکار کھیڈن آندے۔ اسی تے شوقیہ کوئی نہیں سی، اسی تے او میں او تینوں دسدا پیا، ساڈا علاقہ بھیڑا کوئی نہیں۔ مصیبت دے مارے آ نا، آئے جس وقت آئے نا چکی کے، اس وقت او آج ساڈے علاقے دے بندیاں ڈیریاں تے 30 30، 40 40 بندہ، 100 100 بندہ رکھ کے 2 2، 3 3 مہینے ٹکر دتا۔ مڑ تھاراں آکھیاں خالی پئیاں نے، آ ہندو اٹھیا نے، ایتھوں سکھ اٹھیا نے، ایتھوں کھتری اٹھیا ہی نے، تسی ایتھے بہہ جاؤ۔ صحیح۔ اے ساڈا جیہڑا دریا دی مان ہے نا چناں دی، اے چنی ہوئی ہے۔ برے وی ہوندے ہن بندے، بھیڑے وی ہوندے ہن۔ اللہ سائیں انبیاء نوں کیوں گھلیا ہے؟ صرف برائی ختم کرن۔ برائی ختم کرن کان تے اچھائی دسن کان۔ ہاں۔ آ گئی سمجھ؟ جے کوئی بندہ بھیڑا وی ہووے نا، میں تینوں بھلا ساری گل کیوں کردا پیا؟ جیہڑی ہے نا بھرجائی، پریمی دا پیو تے میرا پیو سکے پتریر آ۔ میرا او وی پتریر ہی، پتریروں پتریر آ۔ گھر دی اوہدی تھوڑی جی نٹ کھٹ ہے۔ پتہ مینوں۔ جے بھیڑا بول وی لوی نا، میری چپ راہسی۔ او جانے جیہڑا نا۔ یار، مینوں پتہ ہے واجد۔ میرا پتریر تے چنگا ہے نا۔ او ٹھیک ہے۔ اسی انہاں دے گھر آں، اچھا بولے، برا بولے، ساڈا تک نہیں بندا اوہدے نال متھا لانا۔ نالے جیہڑے ہوندے نا میاں بیوی، او ہک دوجے دے ساتھی ہوندے۔ پتہ ہے۔ دکھ دے، سکھ دے، مینہ دے، دھپ دے، سفر دے، جنگ اچ، امن اچ، انہاں ہک دوجے دی گل مننی ہوندی۔ ٹھیک ہے۔ ہاں، تے میں ہن تینوں منت کردا۔ منت نہ کر، مینوں سارا پتہ ہے۔ میں چپ رہساں، میرے ولوں تینوں کوئی ٹینشن نہ آسی، تے کوئی الاما نہ آسی، ٹھیک ہے نا؟ جتنے دن اتھے رہنا ہے، سکون نال رہنا ہے۔ جس ٹائم سیلاب چلا گیا، آخر گھر تے جانا ہی ہے نا۔ دل دی چنگی ہے۔ تے چار دن کڈھنے۔ او سیانے آہندے نے بھئی، ماں دے یاراں نال ہی بندہ نبھا لیندا۔ بالکل کر لیندا۔ توں میرے بے شک اتھے سڑک تے بہہ جا، میں تینوں اتھے بہن کان وی تیار ہاں۔ توں میرے نال ہے، مینوں کسی شے دی کوئی ٹینشن نہیں۔ چلو آ۔ ارے تے اللہ دا رسول ہو، اج تک کوئی اللہ دا نیک بندہ متھے لگے نا، جیہڑا آکھے بھئی انج کرو، اتھوں چار دھڑیاں تے مینوں دے نا، بسم اللہ تے ہو جاوے نا میری۔ ہاں وے مائی، اے اج کی کلے آلو لے کے نکلوں ہے؟ اے کلے آلو نہیں ہوندے، انہاں دی بہوں ڈھیر ساری بلادری ہے۔ ایں جا۔ ہاں۔ پالک اچ کی پینی ہے؟ آلو۔ گوبھی اچ؟ آلو۔ مرغے اچ؟ آلو۔ وتاؤاں اچ؟ آلو۔ دال اچ؟ آلو۔ آلو اپنا انڈا کاری وی تاں بندا ہے۔ ہاں جی۔ اے مینوں دس بھئی کیہڑی شے ہے جیہدے نال ایہدا جوڑ کوئی نہیں؟ او تیری گل صحیح ہے۔ ایہدی نہیں بندی بھنڈیاں نال۔ اے آپس وچ 302 ہوئے نے۔ اچھا۔ ایہدی نہیں بندی کریلیاں نال۔ او مینوں پتہ ہے، میں جیہڑی پتہ ہی؟ ہاں۔ اے ہن لے کے نکلوں جا جے ویکھ لا، بارش نال اے فائدہ ہو گیا۔ وی آلو سارے دھوپ گئے۔ آہ گل وی تیری ٹھیک ہے، سوہنے سوہنے ہوئے۔ جے ہن میں جاواں نا شہر سبزی لین، تے اس ویلے سبزی کوئی نہیں لبھنی۔ گل سن، اج میرا نا کٹے واسطے بہوں دل ای، جے واپسی اگر پیسے بچن تاں کوئی لئی آ۔ تے ماہی کٹا ایتھے آ چردا ودا، او جپیاں دا کٹا ودا، اوہدے نال بہہ کے کھلو کے ٹک ٹاک بناونی ہے۔ وے نہیں وے، کھاون واسطے ادھا کلو پائیا لئی آویں۔ اچھا، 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 کٹے دے گوشت واسطے دل ہے۔ بہوں دل کریندا پیا اج۔ ہن کدی ساڈا گھر قصائیاں دے گواڈ ہوندا پھٹے دے، تے تیرا کی ذہن ہونا؟ توں کدھ توں کھلو کے وی آکھنا، وے بھائی، آ چھچھڑے رکھدا رہویں، میں بلی نوں گھتنے۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے، مکا لیا۔ تے ہانی ابال کے آپ کھاونے، تیرا ایڈا جوڑ ہے انہاں نال۔ ایڈی وی میں کوئی نہیں آں۔ صرف میں بوٹیاں کھانی آں گول گول، مینوں اچھا، نہیں کر، کنڈا وٹا چا کے لایا، ہاں۔ دھو کے لایا۔ اچھا۔ تے میرا دل اے ہے بھئی توں بہو۔ بٹ سن، میں تیری ٹک ٹاک بناواں، تیری ٹک ٹاک بنائینا۔ اچھا، اے سارے کم کرنے ہوندے نے میں۔ ہاں۔ پر مینوں رکشہ ہی دے چا، میں آپے لے وینی، توں گھر بہہ جا۔ میں تاں ہن آلوآں دا اک ہور بڑا سواں لائی کھلا، میں اج اعلان کرنا۔ تازے آلو آ گئے جی، تازے آلو۔ ہاں۔ پرانے بڈھڑے مسلیاں دے بڈھڑیاں توں آلو۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ اگلے تینوں او سوٹے وساونے نا، تو یاد کرنا میں چا کے آندی پئی۔ ہلا گل سن، میں تیری ٹک ٹاک بنائی نا، اتے بہو، اپنے موبائل تے بنائی۔ کہ ہی کول؟ میرے کول ہے۔ مڑ ایتھے بہو۔ بہو، بہو، بہو۔ اے میں ہن اتے چڑھساں کیویں؟ اچھا۔ ایتھے۔ ہاں۔ ہن توں آکھ، لوہے توں، لیلن توں آلو لو، آلوآں والا آیا جی۔ ٹھیک ہے۔ چل، ایکشن۔ لوہے توں، لیلن توں آلو لو جی، آلوآں والا آیا اے۔ ہن اے آکھنا ای، بڑا سوہنا آلوآں والا آیا ہے، آلو وی چیک کر لو تے آلوآں والے وی چیک کر لو۔ ہیلو، اپنا گھاٹا کیوں کراں؟ تینوں زاتل پوے، توں نہ بنا ایہو جی ٹک ٹاک۔ وائرل نوں ہونا؟ نہیں، میں اس طرح وائرل نہیں ہوندی اپنے آپ نوں۔ ہیں؟ اپنے آپ دا دیواں بولی وی میں جا۔ چل ہن میری ٹک ٹاک بنا۔ ٹک ٹاک بنا۔ اچھا، میری ہن ٹک ٹاک پتہ ہی کیویں بناونی ہے؟ ہاں۔ اے، اک منٹ۔ دسیں۔ بنائی نہیں، بنائی نہیں، صبر کر۔ اے ایتھے لاون دے۔ لاون دے، لاون دے، لاون دے۔ ہاں۔ چل، ایکشن۔ آلوآں والا آیا جی، آلوآں والا آیا، گلیاں دے وچ تاڑن واسطے آلوآں والا آیا۔ کٹ۔ اپنیاں سوانیاں، کٹ۔ میرے کولوں بچا لو آلوآں۔ تینوں میں ہکا کافی ہاں۔ اے ساریاں جہان دیاں جیہڑیاں چھوریاں نیں، سوانیاں تیریاں دھیاں بھیناں، تے قدر کیتی کر۔ او ٹک ٹاک بنیندے پئے آسے تے وائرل کروں پیا، وائرل کروں بھئی، جیہڑیاں آون بھئی دیاں لگیاں آون بھئی واقعی ویہلا ہے۔ کئی گل ہے یار۔ میں کافی ہاں، تیری مہربانی۔ وائرل کدی وی ہون دیندی۔ نہیں، میں تے نہیں ہون دیندی۔ ہاں۔ آ کنڈا چا کے لایا، جلدی آ۔ کنڈا چا کے لایا۔ ڈجھے پیا کھلوتا۔ کی؟ اے مڑ کوئی رولا شولا تاں نہ بنیا؟ میں اس راتی لے گیا آمنے نوں۔ ہاں۔ میں ڈائریکٹ لے گیا مسیر ول۔ ساجرے عدالت چ چڑھی۔ نکاح چ کیتا، نکاح کر کے لمبر مینوں آکھیا، "لے، اور آ جا۔" ہالا۔ میں اوہدے ول وگ گیا۔ اس مینوں آکھیا، "گل انج اے، پیو اس تے کوئی نہیں، بھرا ایہدے نکے نکے، رشتے دار انہاں دے بوہے تے آوندا کوئی نہیں۔ تے ہن جے میرا چانو توں وی بنا وتے نا، سوانی بیمار جے۔ ہاں۔ او پیاں دی میں کجھ وی نہیں آہندی۔ تے ساڈے ول آوندا جاندا وتے۔ روپیہ 50,000 جیہڑا ہے نا، ہاں۔ او اوہدی ماں دی تلی تے رکھیا۔ ہن او مینوں ایں پتراں وانگوں سمجھدی ہے۔ دکھ سکھ بنوس توں اوہنوں دوائی دارو، دل دا مسئلہ ہی سو پہلے دا۔ اوہنوں میں لے کے جاندا۔ بھرا ایہدے نکے نکے، اک 8 سالاں دا تے ہک ہے 10 اک سالاں دا۔ پیو ایہدا مر گیا 2 سال دا۔ برادری دا بندہ انہاں دے نیڑے کوئی نہیں ہوندا۔ ایہدا پیو آ ڈاڈھا بڑا۔ ہاں۔ بے عزتی کریندا سوہریاں دی تے پیکیاں دی۔ برادری دے بندے دے بوہے تے آوندا کوئی نہ، ایہدا رشتہ ہی کسے کوئی نہ منگیا ہویا۔ گل پتہ کی؟ رسائی مسائی ہو گئی، کوئی نہیں رولا ایڈا۔ او نکے ہی وڈے ہوندے نو تے دشمن نوں کدی وی نہ بھلو۔ اوئے، مینوں پیواں دی بجا سمجھدے نو، دوآ میں درس وچ پا سٹے نو، انہاں چھوہراں لو تاں ہے میرا رولا کوئی نہ۔ اچھا، پتہ ہی گل سن پریم۔ گال جیہڑی نا گال، ہاں۔ اے گال بڑی ڈاڈھی گال ہوندی ہے۔ ہن ایہدے بھاویں بال اس آکھیا جیہڑے نے تھوڑے وڈے وی ہو گئے نا، کسے کوئی واڈن گواڈن دی گال چا کڈھی تاں نہ آکھنا وی ادھر دا۔ او اے اساں کوئی وکھرا کیتا؟ اے جاگ تے ہوئی اے۔ اے او تاں گل صحیح۔ اے تاں مڑ بھارے چاونے پوندے ہوئے۔ ہاں۔ ساری زندگی سوچ انسان دی اکو جہی نہیں رہندی۔ اس وقت میں کر لیا 3 سال پہلے۔ ہاں۔ ہن او تینوں یاد ہے پریمی قسم دے پیسے تے چھوہر آ چنگا ڈشکور جیہا ہتھ سوٹا واسطے تینوں آکھیا اس، اج توں بعد ایدوں، تینوں میں آکھیا نا، ایدوں نہ لنگھیں۔ ہاں۔ تیری جرأت کیویں ہوئی؟ تے او میں چاٹ ماری آ تے دوئے پاسے منہ ہو گیا۔ میں لگ گئی سمجھ سپرا۔ سپرا، ناصرو۔ ہاں۔ کڈا ڈاڈھا۔ چھوہر کوٹھے تے چڑھیا گواڈیاں دا۔ تے اوہنوں میں آکھیا بھئی دس کہ کیوں نوں چڑھیا؟ تے اس آکھیا مڑ کی، میں کوٹھا ڈھا سٹیا۔ ہاں۔ پتہ ای؟ سر بہوں پھریا ہویا۔ سر پھریا ہویا نا۔ ہاں۔ ہن ہر شے چھڈ دتی، گناہ کیتا ہے، ان لے کے جاون والا۔ اللہ معاف چا کرے۔ چنگا کیتا نہیں کار۔ چنگا کیتا۔ ہن ڈاڈھ پنا چھڈ دتا۔ میں کوئی نہیں ونڈیا کسے نال نا۔ بالکل۔ What shut کوئی نہیں رکھدا۔ میں نا صحیح کرنا ہوں۔ گل سنو۔ تینوں دسنا دسی گل چنگی ہوندی ہے۔ پتہ نہیں توں اس مزاج توں واقف ہے یا نہ، جیہڑی میری گھر دی ہے نا۔ او یار، خیر ہے، پتہ کی گل ہے، اوندا منہ نہیں رہندا۔ حالانکہ اس کتنی ویری میرے کول بے عزتی کرائی ہے۔ پر او مڑ وی نہ کائی نہ کائی، او گردتی کڈدی ہے نا۔ اے نا، میں تینوں پریمی گل دساں، اے ہوندی فطرت عورتاں دی۔ او باز نہیں آندی، ماری رکھو، کٹی رکھو۔ ہاں، پاچوڑی ہونا نے۔ پاچوڑی ہونا۔ پیار نال سمجھدیاں۔ پیار۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان ہے بھئی اے کمان واکن ہوندیاں، انہاں نوں پیار نال ہی سدھا کرو، ایں کرسو تروٹ جاسن۔ ہاں۔ میں تے پریمیاں راتی سنیا، ہاں، بھئی سیلاب پیا آندا۔ او میں بیلیاں کول پچھیا، انہاں آکھیا، بھائی جی، ساڈی ڈاریاں تاں کل دیگر اپڑنا۔ نچلکا ہو کے ٹک گیوں، میں ڈھور جیہڑے آن نا، وڈے ڈھور، او میں چھڈا لئے۔ تے ڈھور ہن کدے؟ او میں چھڈا لئے آن، او ٹبی اتھے۔ ہاں۔ اتھے سارے تھے دے اکٹھے ڈھور۔ تے توں بلا او رولا ہی آ۔ نہیں، کوئی نہ رولا ڈھوراں دا۔ تے اذاناں جے سمیے دتیاں نا، کوکاں، کوکاں سارے تھے چ۔ میں آکھیا، یا کسے دے کوئی ڈھوراں نوں پے گئے چور، تے یا بندہ مرے گیا۔ میں بھج کے اٹھم، جو ویکھیا تے دیا ویہڑے سوانی حال حال گھتی کھلوتی۔ او میں کہ کی دھاڑی؟ اس آکھیا، تھلے تلاؤ پانی ہے۔ جو میں ویکھیا تے گوڈیاں گوڈیاں تک۔ میں دس تاں سہی، اس آکھیا، مینوں آپ آ کوکاں توں اکھ کھلی۔ میں بھائی بھج کے نا پیٹی دا جندرا کھولیا، گھٹ کے بیگ چ آیا، دو چار سوٹ اوہدے لئے، دو چار سوٹ اپنے لئے۔ او پیسہ پا، او لیا، جندرا ماریا، جندرا مار کے پھراں تے من جاویں جیویں او ٹاہلی نہیں۔ ہاں۔ اتن تک گیوں تے کوٹھا پھڑکار آیا۔ میری اکھی دے سامنے رنگین منجیاں، بسترے، ساڈا سارا سامان ہی اکھی دے سامنے لڑھ گیا۔ مینوں ڈھیر دو ککڑاں دے لکھ روپیے دے میں ست ککڑ لئے۔ او لڑھ گئے، بکریاں لڑھ گئیاں، بھیڈاں چار پنج آنی، او لڑھ گئیاں، پتہ ہی کوئی نہ لگا۔ جنہیں ذرا ذرا جوڑ کے گھر بنایا ہووے نا، انہاں نوں بہت تکلیف ہوندی ہے۔ اللہ جان بچائی ہے نا، تے سب کچھ بچ گیا۔ رزق دا مالک او ہے، تے اسے وعدہ کیتا ہے، نہ تو ہی کیتا، نہ میں کسے نال کیتا ہویا۔ رزق دا وعدہ اس دا، تے جان اس بچا سٹی، اس توں اُتے مڈو ہور اوہدا شکر ادا بندا ہے۔ صحیح ہے۔ جتنا شکر کر لئیے نا، اتنا تھوڑا۔ آ گئے سمجھ۔ آ، مینوں ہن بھکھ لگی کھلوتی ہے۔ ہاں، پکیاں پئیاں ہونیاں۔ ہاں۔ میرا دل آ بھڑتھے کھان، او میں آکھیا اپنے گھر دی نوں۔ او بنایا ہی نے بھڑتھا۔ ہاں، اماں میری، اللہ جنت نصیب کرے، بہوں بھڑتھا کھاندی آ۔ ہاں جی۔ مینوں ایہہ دس بھئی، آ جیہڑے آ کڈے سوہنے لگدے پین، ایہہ کی دوے ہن کہ سونے دے ہن؟ کیں بنوا دتے ہن؟ سونے دے ہن، میرے گھر والے مینوں بنوا دتے ہن، واجد۔ اچھا۔ جدوں ساڈا نکاح ہویا نا، اس ٹائم نا اک ٹکی کھلی آس۔ تے مڑ میں اک تروکڑ وی آ۔ او ویچ کے میں اتلے ہی بنوا دتے سو۔ ہاں، آ کوکے۔ تے تھلے والے۔ اچھا۔ مینوں شوق آ جھمکیاں دی۔ میں بہوں پیندی ہاں، کدی کوئی، کدی کوئی۔ اس کہ تو کیوں؟ میں کہیا مینوں ویسے اچھے لگدے ہن۔ اس مڑ وی سونے دے بنوا دتے نے۔ اس آکھیا، "لا۔" ہن میں اتنی خوش ہوئی ہاں، میں کہیا، بس شوق آ میرا، اس پورا کر دتا۔ نہیں، ہن ماشاءاللہ سوہنے لگدے پین تے سوہنے بنے ہوئے نے۔ 1.5 تولے چ ہن دوویں۔ اچھا۔ ہاں، دوویں۔ 1.5 تولے چ۔ ہاں۔ واہ۔ کیونکہ او دیکھ نا، اُتے وی آہدے او نکے نکے نگ لگے ہوئے ہن، بڑا مطلب باریکی نال کم بڑا پیارے بنے ہوئے۔ تے آ دیکھ نا۔ ہے نا؟ میں پورا داہ دے چکر لیندی رہی ہاں سنیارے کول بھئی ٹھو بنوا دے، ٹھو بنا دے، اس آکھیا صبر کر جا۔ اچھا، اچھا۔ کم تسلی نال ہوندا، پکا پیڈا کر کے دساں گے۔ تے جدن آیا ہن، اسے دے ہی میں پائے ہوئے ہن، میں لاہے کوئی نہیں۔ صحیح۔ نہیں تاں ہن لاہ کے رکھ چھڈے آ نا، ایویں کتے کھڑی جاسن، ڈھے پوسن، فائدہ کی ہے؟ کھڑیندے، مینوں پتہ لگدا ہے کیونکہ میں لاہ چھڈاں، مینوں لگدا جو پتہ نہیں میں کہ شاید کھڑی گئی ہے، میری عادت بن گئی ہے نا۔ ہاں۔ صحیح گل اے۔ 24 گھنٹے کناں وچ پائی رکھدی آں۔ نہیں، تیرا گھر والا بہت اچھا اے، جس نے اتنے پیارے تینوں کانٹے بنوا دتے نا، تے نال کوکے وی۔ اسی پسند دی شادی کیتی اے۔ اچھا، پسند دی شادی اے؟ نس گئی۔ ہلا، توں دس تے سہی، کیویں آئی ایں، کیویں ایندے نال شادی ہوئی اے؟ بس ساڈی محبت ہو گئی تے میرے بھرا نکے، میرا پیو تھوڑا ڈاڈھا۔ اچھا۔ اللہ جنت اچ آ تے میرا پیو فوت ہو گیا۔ ہائے، ہائے، ہائے۔ تے میں پھر مرضی دی شادی کیتی اے۔ صحیح اے۔ میرے بھرا ہن، والد بہت چنگا اے میرے نال۔ میرے بھراواں نوں مدرسے چ پایا ہویا سو، انہاں نوں خرچی وغیرہ وی دے آندا، کپڑا جتی وی لے کے دے۔ او بھائیا سنا۔ اوئے آ تلے خان۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ خیریت اے؟ فٹ اے۔ کوئی نہیں یار، میں وی تریے چوتھے دینہہ دا نا کو تھوڑا جیہا امب ردا ودا۔ ہاں، میں ہفتہ ہو گیا۔ ہاں، ویکھیا ہاں میں تہانوں۔ تے سنا، گھٹے ہویا ایں اگلی چڑھتلاں وچوں۔ رولے رپے لئی ونا، چھڈ دتے نیں؟ نہیں، اللہ مہربانی۔ ہیں؟ اللہ مہربانی کیتی، انج آ۔ ایہہ وی بڑی گل اے جیہڑی اللہ توبہ کر لئی، نہیں تے تینوں تاں کو سکیا سکوٹر والا ہارن چا دیوے ہا تے ڈھا دینا ای اوہنوں۔ مزاج ایویں دا، تے اللہ کول معافی منگ لئیے۔ اللہ، جیہڑی جوانی ہوندی اے نا، جوانی، ایہہ ہوندی اے انی۔ نہیں، مینوں عقل انج آیا بھئی میرا جیہڑا نا بیلی، اس مینوں آکھیا بھئی او اوتھے جا کے لڑنا اے۔ او میں ٹر پیوم اوہدے نال۔ اگاں باغ تے گیوم تے میں کیہا کیہدے نال لڑنا اے؟ بندہ پراں منہ کر کے بیٹھا، حقہ چھکدا۔ اس آکھیا اس مینوں ماریا۔ میں ایدوں اودوں ویکھیا تے سوٹا پیا بانس دا۔ میں جاندے ہوئے نا، اوہدی کنڈ دے وچ پیوا کے رکھیا۔ میں کھٹی میں نا، سنیا میرے بیلی نوں ماری۔ تلو سوٹا جو میں ماریا نا، بندے پچا تاں گیا، جوانی آ میں اتھے۔ پچا گیا تے جس ویلے اس بھائیں کے ویکھیا نا، ایڈی ایڈی داڑھی اوہدی۔ بوڑھا بندہ، ظلم کیتا توں۔ منہ تے اوہدے تے نور ہو، تے مینوں ایں لگے جویں میرے کسے کلے دے وچ چاقو ماریا۔ میں اودوں بیلی ولوں ویکھاں، اودوں اس ولوں ویکھیا۔ تے اس مینوں آکھیا، میرا پترو، لڑاکا توں ہیں پر سر دا نو، ایں اگوں آ کے لڑنا ای۔ شاباش۔ ہاں، تیری کجاکی دا پتہ لگدا۔ ہور کجاک تے تینوں پتہ، تیرے تھیند وچ میں سپراواں نہ ماریا۔ ابا دسیندا ہوندا اے بھئی جیہڑیاں لڑائیاں ہوندیاں نا، ایہہ کڑمیاں بندیاں دے گل ہوندیاں۔ او عقل جو والا بندہ نہیں لڑدا۔ عقل جو کوئی نہ۔ جویں اس مینوں آکھیا نا، ایں اگوں آ کے لڑنا آ۔ میں تے تلو اگوں گیوم تے جویں اندروں بندہ ڈر نہیں جاندا۔ ہاں۔ اوہدے چہرے دا نور ویکھ کے میں کیہا، اللہ پچھیا نہ پچھنا منہ، میں ہفتے اک دے آئے ہوئے، اوہدے پانی شانی تے نہیں مڑ آیا؟ ہاں، پانی۔ ہاں، اس لمحے ہن میں جیہڑا اے نا، دس ہاں بھئی پانی اے تے لوک پئے لڑدے نیں۔ ہاں۔ تے تسی تاں مال شال تاں بچ گیا نے؟ ہاں، مال شال تاں بچ گیا تے کوٹھا ڈھہ گیا، ہر شے لڑھ گئی آ۔ پتہ کوئی نہ لگا، ساڈے ذہن وچ آ بھئی کل دیگر پانی آونا۔ کوئی نہیں، لٹیا ہویا مال ای لڑھیا ہونا۔ نہیں، میں چھڈ دتی ہر شے، تینوں دسیا نہیں۔ تے پہلے تے بنائی اے یار شے۔ بے عزتی بنائی ہوئی آ سارے جگ وچ۔ آ تینوں چاہ دا گھٹ پیواواں۔ آ جا۔ ہور آج بڑی گل اے۔ سوہنے والے اس پائے ہوئے نا، میرے کول ہوندے تے مینوں کیڈے سوہنے لگن۔ کی اکلی ہوا نال گلاں پئی کردی ہیں؟ نہیں، ہوا نال کی کرنیاں نو؟ مین مین تے کریندی پئی اے۔ سنی تے میں گیا۔ میرے گلے تے نہ پئی کریندی؟ او نہیں، او تیرے میں گلے کر کے کی کرنا؟ ہاں؟ تے توں لینا میں کی اے؟ نہیں، نہیں۔ دس۔ کدی فرق کیتا اے؟ پتہ نہیں کیوں گھسی ہوئی گل کرنی۔ مینوں نا اک سوچ کھادی جاندی اے۔ کیہڑی؟ سمرن نہیں سمرن، واجد دی بیوی۔ ہاں۔ اوہدے جیہڑے کنی کانٹے نیں، کڈے سوہنے نیں والے۔ اللہ نصیب کرو سو۔ او جیہڑے ٹوپس وی اے، پتہ ای کتنے دے نیں؟ ہاں۔ 7 لکھ دے نہیں، 7 لکھ دے۔ 7 لکھ دے؟ جی آ، پتہ ای کتنے تولے دے نہیں؟ 1.5 تولے دے نہیں، 7 لکھ دے۔ میں حیران ہاں، انہاں لئے کدوں ہوون؟ او واجد نے اپنے دو ڈھور ویچے نہیں تے اوہنوں بنوا دتے آ نہیں۔ ٹھیک اے نا؟ تے میری صلاح اے، میرا بہوں دل آہندا اے، ایہہ والے جیہڑے میں لے لئی۔ تے اسی کدوں لیساں؟ کدوں لیساں؟ اس لاہ کے جدوں رکھنے نیں تے میں چا لاونے نیں۔ نہیں پاگل آ، چوری کرنے نیں؟ تے کی انہاں نوں کیہڑا پتہ لگنا اے بھئی انہاں چائے نو؟ کی خیر تے ہی، دماغ تے نو خراب؟ جے پتہ لگ گیا تے انہاں کی کرنا ساڈے نال؟ انہاں کی کرنا؟ انہاں کرن توں پہلے اساں کر چھڈنا۔ او واجو بہوں کڑما، کی کر سکنا اساں؟ گل سن۔ کوئی سندا تے گل سن میری۔ آہستہ گل کرنی اے میرے نال، اچی نہیں بولنا۔ انہاں کیہڑا پچھا دسیا بھئی ساڈے کول آندے پئے نو۔ ہاں۔ انہاں نوں راتی جدوں ساونا اے، ہاں۔ انہاں نوں وڈھ ٹک کے دریا دے سپرد کر چھڈدے آں۔ ہلا۔ ہاں، او 7 لکھ منہ نال آکھنا۔ میں تے توں جیویں دسدی پئی، میں تے پریشان ہو گیا۔ میں کہ کم ساتھوں ڈاڈھا اے ویسے۔ ایویں ڈاڈھا۔ لا، نشے دیاں گولیاں پیساں چاہ چ، ہاں۔ انہاں نوں پیوا سٹساں، اے سیں جاسن تے اپنا کم کر چھڈساں۔ اے وی کوئی اوکھی گل اے؟ اوکھی تاں ہے، پر مڑ ہن توں پئی آہنی ایں تے کر لیساں گا، سونا وی تے ڈے سارا۔ لیکن 7 لکھ دی گل اے۔ ہاں۔ 7 لکھ جدوں ساڈے ہتھیں آ جاونا، تے تیرے وی قرضے لہہ جاسن۔ ہاں، اے گل صحیح کیتی اے۔ تے قرضے توں ہٹ کے مڑ کپڑے جتیاں تے موج مرساں۔ انہاں دا کوئی روندی نہ روندا۔ کیا پچھنا سانوں آ کے؟ نہ او دس کے آئن پچھاں بھئی انہاں کول جاندے پئے آں۔ چلو ہن کسے کول پھٹ نہ پویں، دس نہ چھڈیں۔ نہیں میں پھٹدی۔ اے اج مڑ شامی نظام کر چھڈیں انہاں دا۔ ہور۔ چلو ٹھیک ہو گیا۔ تے مڑ اج تیاری رکھیں فیر، ہاں؟ میں گولیاں لئی آواں۔ Okay, okay. کوئی مسئلہ ہی نہیں، جدوں آکھ چھڈیا تے کم ہو جانا اے۔ اے کم ہونا چاہیدا تے سونا مینوں چاہیدا لازماً۔ لوہار دا پتر نہیں سینی لوہار؟ ہاں، ہاں۔ میں اوہدے کول ٹوکا بنوائی لیاواں۔ جلدی نال، اونوں آکھ جلدی سانوں بنا دے، بڑا سانوں ضروری کم اے۔ بنیا بنایا پیا ہونا سو، صرف لانا اے، ہاں، لا۔ تکھا کرنا، کم تمام ہو جانا۔ چل مڑ جا، جلدی آویں اج۔ واہ سمرن، جیہڑے پا کے توں شو مرینی ایں نا، اے ہن میرے ہتھیں آسن۔ توں نہیں پیندی، توں تاں اگاں رڑھدی جاسیں۔ کدھر جاؤں؟ او نہیں، سلے لوہار دا پتر سینی لوہار۔ اوہدے کولوں آ کہاڑا ٹھپاون جاؤں۔ کیوں؟ او بس مڑ گھر ضرورت ہوندی اے نا، لکڑی شکڑی ٹکنی ہوندی تے مڑ آواڑی گواڑی کولوں منگیندا نا۔ پستول پستول کوئی نہ پیا گھر؟ کی؟ ہیں؟ ویسے پچھیا، ویسے پچھیا۔ مطلب؟ نہیں، میں لکڑی ویسے پچھیا، میں کہیا پستول کوئی نہ رکھیا ہویا۔ نہیں، نہیں، میری کیہڑی دشمنی اے کسے نال؟ جتن تک نا میں برے کماں تے ٹریا رہیا نا، بے ضمیر آ جیا، ہاں۔ مطمئن کوئی نہ، ملخ دے پلوتیاں ہر ویلے بے چین کیتی رکھیا۔ کسے دے پیو نوں چاٹاں پیا مریندا ہوں، کسے دے بھرا نوں مریندا پیا ہوں، کسے دا راہ ڈکی کھلوتا ہوں، کسے دی بانہہ بنھی کھلوتا ہوں۔ کوئی اس زندگی دا سواد نہیں۔ ہاں۔ کوئی چس نہیں۔ جرم دی زندگی نا بہت بری۔ جرم کرن توں پچھے تے بندہ بالکل بے چین ہو جاندا اے، پیسے نال جیباں بھری جاندیاں۔ اے کی؟ ویکھ تے سہی۔ ہاں۔ سونا اے۔ ہاں، نہیں، لگدا پیا سونا ہی اے۔ اے جیڈا وی قیمتی ہووے، انسان توں قیمتی اے؟ ہیں؟ نہیں۔ کسے رشتے توں قیمتی اے؟ نہیں، نہیں، نہیں۔ نہیں نا؟ نہیں۔ اللہ قرآن وچ آہندا، میں سب توں خوبصورت جیہڑی چیز بنائی اے نا اپنی پوری مخلوق چوں، او انسان نوں بنایا۔ انسان توں افضل اللہ تعالیٰ دی ذات کوئی چیز نہیں بنائی۔ آہ چیزاں جیہڑیاں نا انسان واسطے ہن۔ اج میرے کول ہن، کل تیرے کول ہوسن۔ جس حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہجرت کیتی آ نا تے اپنے ساتھیاں لے کے گئے ہن مدینے۔ قربان جاویے انہاں مدینے دے اصحاب رسول توں تے انہاں لوکاں توں۔ انہاں گھر دے وچ کسے کول دو ٹومباں آن نا تے اس وی ساڈے نبی دے آکھے لگ کے نا ہک ٹومب اونج دتی، ہک اپنے کول رکھ لئی۔ کسے کول دو مکان آن تے ہک اونج دتا س، ہک اپنے کول رکھ لیا س۔ کاروبار آ تے ساجھا کر لیا س۔ اور خدا دی قسم اے، جیہڑی گل تینوں میں کروں ہاں، تیری سوچ توں اتے۔ جس کول دو بیویاں ہن نا، اس طلاق دے کے اپنے مسلمان بھائی نوں دے سٹی آ، کیونکہ مسلمان اے یار۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی جس سانوں بھائی چارہ سکھایا اے۔ تیری سوانی نوں کانٹے چنگے لگے تے لے لا، مار نہ سانوں۔ میں مارن تے آواں نا، تے تیری پوری وستی ٹوک کے دب سٹاں۔ پتہ ای نہیں اس گل دا۔ لیکن مینوں اللہ سدھا راہ وکھا سٹیا۔ نہیں۔ نہیں۔ نہیں، نہیں۔ ایہہ تیرے نیں۔ مینوں معاف کر دے۔ آہندے نیں عورت وچ عقل کوئی نہیں ہوندا۔ مرد ہی تاں ہوندا ہے نا۔ بس اس مینوں بھڑکایا تے میں نہیں سوچیا کہ میں مسلمان ہاں، انسان ہاں، تے مسلمان مسلمان دا بھائی ہوندا، رشتہ داری چھوڑو۔ میں مصیبت دے ماریا تیرے کول آیا، توں سونا ویکھ کے تے وس وچ نوں رہیا۔ ایہہ تے مڑ بن جاسی۔ تے میں تے میری بیگم دنیا تے آونا مڑ۔ نہیں۔ ایہہ تیرے اُتے ہی لگ جانے آ نہیں۔ ایہہ شاید تیری بیگم نوں پاونے ہی نصیب نہ ہووے نا۔ میرا ہن دل کردا ہے کہ میں اپنے آپ نوں نہ معاف کراں۔ نہیں پریمی، ازل توں ہن تک نا شیطان تے انسان دی جنگ ہے، برائی تے اچھائی دی آپس تے جنگ ہے۔ انسان تے شیطان غالب آ جاندا ہے۔ اس اللہ نال وعدہ کیتا، میں تیرے بندیاں نوں بہکاونا ہے، تے اس نوں بہکا لیا۔ کدی کسے دی جان لین دا نہ سوچیں۔ ایڈا وڈا پچھتاوا ہی نا، میں تے مک چاٹ کریندا، کسے دی لت بھن سٹی، کسے دی بانہہ بھن سٹی، مینوں اوہ پچھتاوا نہیں جیون دیندا۔ ایہہ میرے حلال دی کمائی دے، میں اوہ جتنا کمایا اللہ دی راہ تے دے سٹیا، اللہ مڑ وی میرے کول لے لیا، مڑ دے دیسی، مینوں یقین ہو گیا ہے اپنے رازق تے، اپنے مالک تے، اوہ میرا کارساز ہے۔ میں جا رہیا۔ میرے سوہنے اللہ، اج میں کیڈا وڈا گناہ کرن جاندا پیا ہاں، اک انسانیت دا قتل کرن جاندا پیا ہاں۔ ساری زندگی نہ سکھ سکون آنا، میں موت نوں ترسنا تے مینوں موت وی نہ آونی۔ اک عورت دے آکھے لگ کے میں کیڈا وڈا ظلم کروں۔ میرے سوہنے اللہ، مینوں بچا لے، مینوں بچا لے۔